ساری حیران ہے سونے دا بچڑا کیویں زندہ ہوے گا؟ سامری جادو کر رہے جبریل دی گوڑی دی پیراں دی مٹی کیڑے ویلے اس سونے دے بچڑے دے منہ وچ ڈالی، بچڑا بول پیا، سونے دا بچڑا زندہ ہو گیا۔ نوجوان سامری نے کیتا کی جبریل دے پیراں دی نہیں، جبریل دی گھوڑی دے پیراں دی مٹی بچڑے دے منہ وچ ڈالی، بچڑا زندہ ہو گیا۔ لوگ کہندے نبی مر گئے، نبی مر گئے۔ او جلیا نبی نہ مردہ کہنا ہے، زندگی تے جبریل دی گھوڑی دے پیراں دے مٹی وچ تے جبریل ہوے جڑا محمد دے قدماں دے بوسے لیندا ہے، زندگی تے جبریل دے گھوڑے دے پیراں دی مٹی دے اندر ہے، جبریل محمد دے قدماں چمدا ہے۔ تائیوں تے عیسیٰ پھوک مار دینے مردہ زندہ ہو جاندا ہے۔ میرے نبی نے فرمایا جدو اسرافیل قیامت دیاڑے سور پھونکن گے روحاں انج نکلن گیاں، اس سور دے اندر روحاں انج نکلن گیاں جویں شہد دیاں مکھیاں ہوندیاں۔ میرے نبی نے فرمایا آسمان تے زمین دی درمیانی فضا روحاں دے نال بھر جائے گی، روحاں جسماں سے آن گیاں، جسم دوبارہ زندہ ہو جان گے۔ میری ملت دے نوجوانوں اوے جبریل سورج پھونک مارن مردے زندہ ہو جان، عیسیٰ علیہ السلام پھونک مارن مردے زندہ ہو جان، تے جی جبریل پھونک اسرافیل مارے مردے زندہ کر سکدا ہے، عیسیٰ پھونک مارے مردے زندہ کر سکدا ہے۔ میرے نبی احد پہاڑ تے گئے، پہاڑی چ زلزلہ آ گیا، پہاڑی چ زندگی آ گئی، پہاڑ ہل گیا، پتہ لگیا جیڑا کمال عیسیٰ دی پھونک وچ او محمد پیراں دی